فرماوا اج جڑے کہندے نے لبیک سیاسی نعرہ ہے قیامت والے دن جویں کافراں دی کمر وچ آ جانا نا سریا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون. اللہ تعالیٰ جدوں اپنے شان دے مطابق ظاہر ہوئے گا نا تے سارے مسلمان سجدے ڈے پین گے تے جڑے کافر ہون گے انہاں دی گردن لک وچ سریا آ جائے گا او انج بھی کرن گے تے سیدھے ہی رہن گے. تے جڑے اج لبیک دے نعرے نو کہندے نا سیاسی تے جدوں حضور قیامت نو تشریف لے آن گے نا تے انہاں دی زباناں ہو جان گے بب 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 کرتے تے اے جڑے لبیک والے مزہ تو اس دے نال ہے نعرے دا. آج لے ان کی پناہ تو مذہبی لا دینا اسی سیاسی لائی پھر دے ہاں تو تے ختم نبوت دے ڈاکے مارے مسجداں دے سپیکر بند کرائے ممتاز نو پھٹے لایا تے ساڈے نال گل ہے جی یہ سیاسی نعرہ ہے سیاسی نہیں. اصل مسئلہ ہے کہ بچے اے نو اے بچے جڑے دودھ پین والے نکے نکے اے بھی لبیک کہہ اٹھے انہاں کہ اوے کی بن گیا اے کی بن گیا اے کی بن گیا جناب وہ بچے بھی کہنے لگ پے. اے جڑے بچے جدوں ہون گے نا جوان 10-15 سال 20 سال دے اس دن حقیقت چ سمندراں چ نہ گھوڑے سٹ دینے اور اس دن پھر مسلماناں دی عزت ایتھے آ جانی انشاءاللہ. ہاں جی اس واسطے ساری دنیا پریشان ہے. دریائے جہلم تے جدوں اسی جا رہے سی نا ہن ہالینڈ دے مسئلے تے انہاں پل بند کر دیتا کنٹینر تے مٹیاں دے ڈھیر لا دیتے. اینج بھی کدی ہویا جی ہتھاں نال مٹی منڈے چک کے ٹرالیاں سٹ دیتی ہتھاں نال تے گل تا اج بھی ہوئی ہے نا میرے تیرے اندر کمی ہے اج بھی گل وہی ہے جڑی صدیاں پہلے سی. ہاں جی ایک اسلام بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا. اے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا. جس صحابہ دریائے دجلہ نو کہہ سکتے ہیں راہ دے ہوئے تے دریائے دجلہ لمحہ پہ گیا انہیں کہا لنگ جاؤ لنگ جاؤ لنگ جاؤ لنگ جاؤ لنگ جاؤ لنگ جاؤ تے صحابہ کہندے ساڈے گھوڑیاں دے سراں تو پانی جا رہے سی. صحابہ کہندے جدوں اسی گھوڑے پار لے گئے نا تے انہاں دے پیر بھی نہیں سن گلے ہوئے. اے مانا ہے دریائے دجلہ لمحہ پہ گئے سی. حضور نال بندہ بے وفائی کرے اے ہن ڈیم شیم دا مسئلہ چل رہا نا میں انہاں نوں کہندا جلو جے پانی رب بارشاں نے دتیاں تے ڈیم کنے بھرنا پہلے اللہ دی طرف رجوع کرو تھلے والا پانی اتنے آ جانا انشاءاللہ. قل ارأیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامۃ من الہ غیر اللہ یاتیکم بضیاء. کیوں جی اللہ تعالیٰ نے فرمایا جی میں ہمیشہ رات کر دیواں تے کون لائے گا دن. قل ارأیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامۃ من الہ غیر اللہ یاتیکم بلیل. فرمایا جی میں ہمیشہ دن دا رکھ دیواں تے کون ہوئے گا جڑے رات لے آئے گا. او خالق اور مالک ہے او دے نال مت متھے لاؤ. اور قوم نو رجوع توبہ دی طرف رجوع کراؤ کہ 70 سال اسی غداریاں کیتیاں اج بھی سود انج میں کھایا جا رہا جی میں پہلے سود کھائے 70 سال اللہ رسول نہ اعلان جنگ کر رہے ہیں پاکستانی سود کھا کے. اے واحد کام ہے جدے بارے اللہ نے فرمایا فَإِلَّمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ. لوگ پیسے فکس کرائے ہوئے مہینے بعد جا کے بینکاں چ پکا پیڑا سود لے کے آندے اللہ رسول نہ اعلان جنگ کر دیں. یہ واحد بات ہے جدے بارے اللہ نے فرمایا جب باز نہیں آندے تے اللہ رسول نہ دسو جی اے تبدیلی ہے سود میں ہی چلتا رہے تے پاکستان نیا بنے گا. نیا پاکستان اس دن بنے گا جب سود دی لعنت